جاندہ جنت دا ٹکٹ لے گیا. نیکی کوئی نہیں, صرف کلمہ ہی پڑھے تے جنت دا ٹکٹ لے گیا. اے میرے پیغمبر دی سیرت ہے, اے میرے پیغمبر دا کردار, میرے پیغمبر دی کیسی پیارا. اللہ اللہ ترہ دل لگا کے سن دے جانا میرے ویر. محبت دی پیار دی اللہ کہنا چاہنا وان, محبت دی گالے آئے درہ کہ صورت بے مثال جس دی, صورت با کمال جس دی, دنیا والوں آمینہ دلالے انہوں کہتے نے. اس دی شان دی عظمت دیا پوچھنا کی باتا, آپ دی شان سمجھنا جانے پڑھ قرآن دیتا. دلان دی تسکین ہوئے, دلان دی تسکین ہوئے, دشمن مننے سونیا کمال اینو کہتے نے. اللہ دی پاک پیغمبر دی سینہ پاک ہے, اللہ دا قرآن اتریا فرمایا محمد الرسول